الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ذو العرش المجید صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے ذو العرش المجید، رب دی ذات او ذات ہے جڑی عرش دی بھی مالک ہے، بزرگی والی ذات ہے۔ سلسلہ چل رہا ہے بندہ مسلمان نے اس دنیا تے کیڑے کیڑے کام کرنے نے، انہاں کماں دے صلہ دے طور تے انعام دے طور تے اللہ کریم اس بندہ مسلمان نو قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا فرمائے گا۔ کل تک 49 بندے ذکر ہو چکے نے، اج 50واں بندہ ذکر کیتا جائے گا۔ حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے الصائمون ینفخ من افواہہم ریح المسک، روزہ دار بندہ انہاں دے منہ وچوں کستوری دی خوشبو آمدی ہوئے گی۔ وَيُودَعُ لَهُمْ يَوْمَ الْقِيَامَةِ مَائِدَةٌ تَحْتَ الْعَرْشِ، اور انہاں واسطے قیامت والے دن عرش دے نیچے ایک دسترخوان لگایا جائے گا۔ فَيَأْكُلُونَ مِنْهَا وَالنَّاسُ فِي شِدَّةٍ، جس وقت لوگ سختی دے اندر پھنسے ہون گے تے او اس دسترخوان تو کھا رہے ہون گے۔ حضرت سیدنا ابو درداء رضی اللہ تعالی عنہ کولوں مرفوعاً روایت حدیث پاک آپ کی فرماندے نے یودع للصائم تحت العرش مائدۃ من ذہب، روزہ دار بندے واسطے عرش دے سائے دے تھلے ایک سونے دا دسترخوان لایا جائے گا جس دے اوپر جنت دے مشروبات، معقولات یعنی کھانے والیاں چیزاں اور رنگ برنگے مختلف قسماں دے پھل ہون گے۔ فہم یاکلون ویشربون ویتمتعون، او لوگ اتھو کھان گے پین گے اور فائدہ حاصل کرن گے۔ والناس فی شدت الحساب، جس وقت لوگ حساب دی سختی دے اندر مبتلا ہون گے تے اے سکون نال کھا پی رہے ہون گے۔ بندہ کون ہے جنہیں روزہ رکھنا ہے؟ حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ کو ایک اور حدیث پاک بھی ہے، فرماندے نے کہ رسول کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جس وقت قیامت دا دن ہوئے گا روزہ دار شخص اپنی قبر چوں نکلے گا تو پھر اگلا کام کی ہوئے گا یعرفون بریح صیامہم افواہہم اطیب من ریح المسک، روزے دار دے روزے تو پہچاننا کہ اس بندے نے روزے رکھے سن دنیا تے، نبی کریم علیہ السلام نے فرمایا او لوگ خوشبو تو پہچانے جان گے، جیڑی خوشبو انہاں دے منہ چوں نکل رہی ہے اور وہ کستوری تو زیادہ پاکیزہ اور خوشبودار ہوئے گی۔ حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ کو ایک اور حدیث پاک روایت ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ان للہ مائدۃ، بے شک اللہ کریم
دی بارگاہ وچ ایک دسترخوان لگیا ہوئے گا، علیہا ما لا عین رأت ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر، جس دسترخوان تے ایسی ایسی نعمت موجود ہوئے گی جس نعمت نو نہ کسے اکھ نے اج تک ویکھیا ہونا ہے، نہ کسے کان نے اس دے بارے سنیا ہوئے گا، نہ ہی کسے دے دل تے اس دا خیال گزریا ہوئے گا، لیکن وہ نعمت کنہ بندیاں نو نصیب ہوئے گی۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، لا یقعد علیہا الا الصائمون، اس نعمت نو کھان واسطے صرف او لوگ ہی اس دسترخوان تے بیٹھن گے جڑے روزے دار ہون گے۔ دیکھو یہ ساریاں حدیثاں دا ایکو ہی نچوڑ ہے کہ رب کریم نے اپنے عرش دے سائے دے تھلے او دسترخوان لگوایا ہوئے گا، اور اس نو کھان والے بندے وہی ہون گے جڑے اس دنیا تے روزے دار ہون گے، اور جڑے بندے روزہ رکھدے ہی نہیں بغیر کسی شرعی عذر تو، وہ ایک الگ کبیرہ گناہ ہے۔ بغیر شرعی عذر تو اگر کوئی بندہ رمضان المبارک دا روزہ چھوڑ دیندا ہے تو کبیرہ گناہ ہے، اور اگر وہ رمضان دے روزے نو تسلیم ہی نہیں کردا، بعض بندے نا وہ کہہ دیندے جی نماز بھی کوئی چیز نہیں، بس ایویں کسے بنا دیتا ہوئے کام ہے، زکوٰۃ دینا کوئی ضروری نہیں، فرض نہیں، مطلب فرضیت دا ہی انکار کر دینا، روزے دے فرض ہونے دے ہی انکار کر دینا، ایسا بندہ مسلمان ہی نہیں رہندا۔ ایک بندہ ہے اور روزے نو فرض تے سمجھدا ہے لیکن روزہ سستی غفلت دی وجہ تے رکھدا نہیں، شرعی عذر بھی کوئی نہیں سی، او بندہ گناہگار ہے، کبیرہ گناہ دا مرتکب ہے۔ لیکن جڑے بندے روزہ رکھن گے قیامت والے دن انہاں نو اے انعامات اللہ کریم عطا فرمائے گا کہ عرش دے سائے دے تھلے دسترخوان ہوئے گا، اس دسترخوان تے ایسیاں ایسیاں نعمتاں موجود ہون گیاں جنہاں نعمتاں نو نہ کسے اکھ نے ویکھیا، نہ کناں نے سنیا ہوئے گا، نہ دل تے خیال گزریا ہوئے گا۔ انہاں نعمتاں نو کھان واسطے جڑے بندے بہن گے وہ دنیا تے روزے دار ہون گے۔ اللہ کریم سانو صحیح معنیاں دے اندر دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق عطا فرمائے۔ یہ روزہ بہت زیادہ بیماریاں تو نجات بھی دلواندا ہے۔ روزہ ڈاکٹر لوگ کہندے نے اج بھی کہ جڑا بندہ 365 دن نے سال دے، اسلامی سال دے تے 355 دن ہوندے نے، اس وچوں تقریباً 1 مہینہ اتنے گھنٹے مسلسل کوئی چیز کھائے پیوے نہ تے انہوں فلاں فلاں بیماری نہیں لگدی، تو جنہ ڈاکٹراں ریسرچ کیتی انہاں کہا مسلمانوں تے پہلے ہی مہینہ ملے آیا وے کہ رمضان المبارک ہے کہ اتنے گھنٹے آسانی نال وچ کوئی یہ چیز کھاندے پیندے نہیں، ایک گھونٹ جے پانی تک نہیں پینا ہوندا، ایک لقمہ کسے چیز دا نہیں لینا ہوندا، لقمہ تے بڑی دور دی گل ہے، باہروں بندہ ایک تل دے برابر بھی کوئی چیز اندر لے گیا وے تو دا روزہ نہیں برقرار رہندا، ایک قطرہ پانی اندر لے گیا وے او دا روزہ نہیں برقرار رہندا۔ تے او لوگ کہندے نے ڈاکٹر کہ اے مسلمانوں نو پہلے ہی نصیب ہے، فرماندے جڑا بندہ صحیح طریقے نال رمضان المبارک دا روزہ رکھے باقاعدگی دے نال، اس بندے نو کینسر دی بیماری نہیں لگدی۔ کتنی وڈی بیماری تو چھٹکارے دا سبب ہے، بندے دا معدہ تندرست ہو جاندا وے، دیگر کئی چیزاں ایسیاں نے جڑیاں انسان واسطے بہت فائدے مند ہوندیاں نے۔ اللہ کریم سانو اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے ہر کام نو جس طرح اللہ اور رسول نے بیان فرما دیتا اس دے مطابق عمل دی بھی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔